الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في أستغفر الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون
صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم صل عليه. حمد ثنا الله جل جلاله واسطه درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. میرے پیارے پیارے بھائیو، عزیز ساتھیو، محسن دوستو اور بزرگو اور سننے والی عزتاں والی روحانی قابل صد احترام ماؤ معززات بہنوں، دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا ایتھے مل بیٹھنا، خطبہ جمعت المبارک دا سننا سنانا، میں گناہگار خطا کار ادنا جے طالب علم دا عرض کرنا، تساں سبنا ساتھیاں دا سماعت فرمانا، اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیہ اندر مقبول و منظور فرمائے. اج دا میرا خطبہ جمعۃ المبارک اس ذات دے بارے ہے کہ جدے نال پیارے ابو بکر پیار کر دیں. ذرا تمہیدی لفظاں تے غور کرنا، بہت ہی اہم مضمون ہے، اللہ دے فضل نال سننا ذرا. اج اس ذات اقدس دا ذکر ہے کہ جدے نال پیارے صدیق پیار کر دیں، حضرت عمر پیار کر دیں اور پیارے عثمان و علی پیار کر دیں رضوان اللہ علیہم اجمعین، سارے صحابہ اس ہستی نال پیار کر دیں، انہاں نو بولیا جاندہ ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. میں جرد کرنا ہے جی میرے پیارے نبی دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ فاطمہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ فاطمہ بنت رسول، فاطمہ فاطمہ بتول فاطمہ رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ فاطمہ زہرا فاطمہ رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ ذرا زبان نو کھلا، ذرا تکلف دے زبان نو، اور رضی اللہ تعالی عنہا دے تحفے بلند کردہ چلا جائے. اللہ اللہ. کون فاطمہ؟ فاطمہ طاہرہ مطہرہ فاطمہ رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ؟ فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ گناہ کلو بچی فاطمہ
رضی اللہ تعالیٰ عنہ کون؟ فاطمہ، فاطمہ ام الحسنین، فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کون؟ فاطمہ، فاطمہ صابرہ شاکرہ، فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کون؟ فاطمہ زوجہ علی، فاطمہ بنت نبی، فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک کون لوگ نے جنہ دا میں اج ذکر خیر کرن لگیا ہے؟ اللہ اکبر اللہ، میرے نبی جی دیاں بیٹیاں، سونے نبی دے بیٹے، حضرت دیاں گھر والیاں، اللہ اکبر اللہ، اونج تے سارے لوگ میرے نبی دے تعلق دار، میرے نبی نال پیار کرن والے، اللہ اللہ کیڑے لوگ نے جنہ دے بارے اللہ دا قرآن ذکر فرما رہے ہے؟ فرمایا رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ، سبحان اللہ دی آواز بالکل نہیں آئی۔ میں قرآن بڑے جی جان نال پڑھ رہے ہیں لیکن تسی سارے رخالے، سردی زیادہ آ گئی، اجے تک تے ابتدا ہوئی ہے سردیاں دی۔ اللہ اکبر، قرآن پڑھیا جائے، سبحان اللہ دی آواز آئے، پیارے نبی جی دا نام آئے تو صلی اللہ علیہ وسلم درود پاک پڑھنا، صحابی رسول دا نام آئے تو رضی اللہ تعالیٰ بھی، گل بڑی احسن طریقے نال شروع ہوئی سی لیکن تسی ساتھ نہیں دیتا۔ جدو تک ساتھ عوام تے خطیب آپس اندر کنیکٹ نہیں نہ ہوندے تے ادھر تک بات بندی نہیں ہے۔ جدو جدو کسی چیز دی ضرورت ہے ذرا ساتھ دیو گے۔ اللہ اکبر، میں رب دا قرآن پڑھیا ہے، اے سارے دے سارے لوگ جنہ دے بارے رب دا قرآن بولیا ہے، فرمایا رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ۔ فرمایا اللہ انہاں نال راضی تے اپنے رب نال راضی، کنہاں نال؟ اللہ دی رضا ہے، یعنی اے جنتی لوگ جنہاں نال اللہ دی رضا شامل خال ہے، انہاں اندر میرے ابو بکر صدیق لے، پیارے عمر فاروق لے، حضرت عثمان و علی نے، حضرت طلحہ و زبیر نے، حضرت سعد اور سعید نے، حضرت جناب اللہ اکبر حسن و حسین نے، پیارے عباس نے، اللہ اللہ، اے سارے دے سارے صحابہ انہاں نال اللہ راضی تے اپنے رب نال راضی نے، کیوں جو اے جنتی لوگ نے، اے جنتی لوگ ایویں دی جماعت نہیں ہے۔ فرمایا اولائک حزب اللہ، اللہ نے اشارہ فرمایا میرے نبی دے صحابہ بلنے، اللہ فرما دینے اولائک حزب اللہ، اے اللہ دی جماعت، اللہ دی جماعت، کوئی ایسی ویسی جماعت نہیں ہے نا۔ اللہ اکبر اللہ اللہ۔ اس آیت کا اگلا حصہ میں ذرا بعد اندر تلاوت کراں گا، میں اپنے مضمون نو کیوں بیان کرن لگیا ہے، اس موضوع نو بیان کرنے دی وجہ کی بنی ہے؟ اللہ اللہ، آئے دل آوازاں اٹھدیاں رہندیاں نے، اے جی مولا علی نو نہیں مندے، اے بی بی سجیدہ فاطمہ نو نہیں مندے،
اے مولا حسن حسین نو نہیں مندے او میں کہنا سی تے نہ سارے لوگاں نو من دے آن تسی لوگ جڑے گندیاں زبانہ کھول دینے حضرت ابو بکر دے بارے پیارے عمر دے بارے میرے عثمان دے بارے باقی سارے صحابہ دے بارے گندیاں زبانہ کھول دینے جڑا صحابہ دے بارے حرزہ سرائی کر دے او اینا نال پیار نہیں کر دا اسی اپنے پیار دا ثبوت دین دے آن مگر تسی اگر پیار کر دے ہو پھر پیاری فاطمہ لال پیار کرے تے میرا ابو بکر کرے میں تمہید اندر دس چکیا میری فاطمہ لال پیار کرے تے پیارے عمر کرن اللہ اللہ اے سجدنا علی لال پیار کرن حضرت عثمان پیار کرن سارے صحابہ اہل بیت لال پیار کر دیں اور اہل بیت سارے صحابہ لال پیار کر دیں اللہ اکبر لیکن اے جڑے لوگ ساڈے تے اعتراض کردے نے اے جی مولا علی نو نہیں مندے بی بی فاطمہ نو نہیں مندے او میرے ویر میرے بھائی ذرا توجہ لال سننا ہے ان لوگاں تک میری بات پہنچانا ہے اللہ اکبر اسی مندے ہاں پیاری فاطمہ نو مندے ہاں اسی مندے ہاں حیدر قرار نو مندے ہاں اسی مندے ہاں اللہ اکبر پیارے حسن حسین نو مندے ہاں مگر اوے من دے آ جنے اللہ تے او دے رسول نے منن دا حکم ارشاد فرمایا اسی اونج نہیں من دے جنے اے ملنگ منانا چاہندا ہے اللہ اکبر سارے مسلمان بیٹھے ہو کوئی دیوبندی ہوئے گا کوئی نہ کوئی بریلوی ہوئے گا اللہ اکبر سانو مسلمانہ نو یہودی آکھن لگ جائے کہ جی پیارے موسیٰ علیہ السلام و السلام نو نہیں من دے کیوں جی نہیں من دے من دے آیا نہیں من دے من دے حضرت موسیٰ علیہ السلام و السلام نو حضرت عزیر علیہ السلام و السلام نو مسلمان نہیں من دے یہودی آکھن تے من دے آیا نہیں من دے عیسائی اسی طرح بولن جی پیاری سیدہ مریم علیہ السلام نو نہیں مندے حضرت عیسیٰ علیہ السلام و السلام نو نہیں مندے مندے ہیں یا نہیں مندے ہیں مگر اے یہودی کیویں منانا چاہندا ہے عیسائی کیویں منانا چاہندا ہے اللہ دا قرآن فرمایا یہودیاں آکھیا وقالت الیہود عزیر ابن اللہ عزیر کہندے نے جی اللہ اللہ اکبر یہودی کہندے نے عزیر اللہ دا بیٹا ہے عیسائی بولے وقالت النصارى المسیح ابن اللہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ دے بیٹے اسی کہاں گے او عیسائی ایک کلمے اسی کفر دے کلمے شمار کر دے آئے اسی من دے آئے پیارے موسیٰ علیہ اللہ دا بندہ من دے آئے اسی من دے آئے عزیر علیہ الصلوۃ والسلام نو ابن اللہ نہیں اللہ دا بیٹا نہیں بلکہ عبداللہ اللہ دا بندہ من دے آئے اسی من دے آئے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نو ابن اللہ نہیں بلکہ عبداللہ کیوں جو پیارے عیسیٰ نے آپ گواہیاں دیتیاں ہیں فرمایا قول انی عبداللہ اللہ اکبر پیارے عیسیٰ فرماتے ہیں جی میں اللہ دا بندہ ہے مینوں اللہ نے کتاب عطا فرمائیے اللہ اکبر اللہ اللہ پتہ چلیا کہ یہودی اور عیسائی پیارے موسیٰ اور حضرت عیسیٰ حضرت عزیر اور سیدہ مریم علیہم السلام اللہ نو ہور طرح منانا چاہتے نے مگر اسی اونج نہیں منتے جویں او منانا چاہتے نے اسی اونج منتے ہیں حضرت علی نو اسی اونج منتے ہیں سیدہ فاطمہ نو اسی اونج منتے ہیں حضرت حسن حسین نو جویں میرے پیارے پاک پیغمبر نے مننے دا حکم ارشاد فرمایا ہے اور پیارے پاک پیغمبر دے فرامین اللہ اکبر ان لوگاں دے بارے گندیاں زباناں کھولیاں جاندیاں نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے بارے بد زبانی اور بد کلامی کیتی جاندی ہے حالانکہ ان لوگاں دے راہیں
اینا جناب سیدہ فاطمہ اور پیارے علی و مرتضی حضرت حسن حسین ان لوگاں دی عظمت بیان کیتی ہے تے سارے صحابہ ہی بیان کیتی ہے اگر صحابہ بیان نہ کریں تے ان لوگاں دی عظمت دے اللہ اکبر جو راوی نے انہاں نوں نہ منیا جائے تے پھر ان لوگاں دی عظمت ساڈے تک نہیں پہنچ سکدی یعنی تاریخ اسلام نسخ ہو کر کے رہ جائے گی اللہ اکبر اللہ اللہ اے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دی گود اندر سیدہ فاطمہ لیٹیاں لے پیاری عائشہ رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ دے والاں اندر انگلیاں پھیر رہیاں نے اللہ اکبر اللہ اللہ سیدہ فاطمہ عرض کردیاں نے امی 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 عائشہ رضی اللہ تعالی عنہ امی دس بلا میرا شان اعلی یا تیرا شان اعلی میرا شان وڈا ہے یا تیرا شان وڈا ہے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ اکبر فرما دیا نے کہ میں تینوں ایک جناب دلیل دے دینی ہے دلیل تو بات خود اخذ کر لینی ہے کہ شان کے دال آئے اللہ اللہ سیدہ فاطمہ عرض کر دیا نے امی شان میرا لائے کیوں جو میں سونے پاک محمد دی دیاں صلی اللہ علیہ وسلم میں پیارے نبی دی بیٹیاں اللہ نے میرا شان بتایا ہے اللہ اکبر اللہ اللہ سجدہ میاشا برواندیاں نے ہاں ہاں پتر فاطمہ اس لحاظ نال تیرا شان آلائے مگر کل قیامت دا دہاڑا ہوئے گا اللہ اکبر ہر بیوی اپنے شوہر دا ہاتھ پکڑ کر کے جنت اندر جائے گی اللہ اللہ کل قیامت دے دن تو اپنے شوہر علی دا ہاتھ پکڑیا ہوئے گا جنت اندر جاری ہوئے گی اور میں تیرے باب محمد دا ہاتھ پکڑ کر کے جنت نو جاواں گی ہن خود فیصلہ کر لے شان کے دال ہے اللہ اکبر اگر ان لوگاں دے بارے بد زبانی کیتی جائے تے پھر تے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ان لوگاں نے سارے صحابہ نے اہل بیت دی شان بیان فرمائیے مگر اودے تے غور نہیں کیتا جاندہ اللہ اکبر من گھڑت روایات بنا کر کے ان لوگاں دی عصمت بیان کر دیتی جاندی ہے مگر جو صحیح روایات نے صحابہ اکرام نے ان لوگاں نال پیار کیتا ہے انہوں جناب پسے پشت ڈال لیا جاندہ ہے او دیتے نظر نہیں دوڑائی جاندی اللہ اکبر اللہ اللہ من گھڑت روایات بیان کیتیاں جاندیاں نے اللہ اکبر اللہ اللہ نہیں نہیں لوگوں نہیں اللہ اکبر اے لوگ او نے جو جنتی لوگ نے اور ان لوگاں دے بارے اگر بد زبانی کیتی تے پھر رب دا قرآن جتھوں میں چھڑیا سی اوتھوں ہی میں پڑھا اللہ کریم نے فرمایا اولائک حزب اللہ اے اللہ دی جماعت اے اللہ دی جماعت او لوگو اللہ دی جماعت انج دیئے فرمایا اللہ خبردار او لوگو خبردار ان حزب اللہ ہم المفلحون اے تے کامیاب ترین لوگاں دی جماعت اے اللہ اکبر اللہ اللہ یعنی ان لوگاں دے بارے بد کلامی نہیں کرنی ہرزہ سرائی نہیں کرنی اپنیاں گندیاں زباناں نوں نہیں کھولنا پتا چلیا کہ اج دا میرا عنوان تا بیان ہوئے گا اگر ان صحابہ اکرام دا اہل بیت نال پیار بیان کیتا جائے اللہ اکبر اللہ اللہ صرف کہنے دی بات نہیں ہے اسی اللہ دے فضل نال بیان کر دیں سننا ذرا توجہ فرمانا میرے اور تواڈے پیر مرشد آملہ دے لال عرب دے در یتیم شیما دے ویر جگاں دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم پا
پچیس سالاں دے نوجوان نے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اور سیدہ خدیجہ چالیس سالہ خاتون ہے پیارے خدیجہ نال میرے نبی دا نکاح ہویا ہے اور سیدہ خدیجہ اللہ اکبر حجرہ عروسی اندر موجود نے پیارے نبی پہلی رات حجرہ عروسی اندر داخل ہوئے اللہ اللہ فرما دے نے خدیجہ شاید میرا تیرا نبھا نہ ہو سکے سیدہ خدیجہ عرض کر دیا نے اللہ دے نبی جی کیویں فرما گئے ہو میں تے اللہ کولو جولیاں اڈ اڈ کے تانوں منگیا ہے اللہ کولو منگ منگ کر کے تانوں لے آئے انج کیویں فرما گئے ہو حضرت فرما دے نے خدیجہ تو ملکت العربیں تو عسرا عربیں تیرے کول کروڑوں درہماں دیناراں دا مال ہے تیرے خیمیاں دیاں تناواں سونے دیا قلعہ نال بنیاں جاندیاں نے میرا دل کرے کہ میں سارا مال اللہ اللہ فرما دے نے حضرت فرما دے نے کہ میرے کول مال ہوئے میں شام نہ پون دیواں یتیماں مسکیناں نوں ونڈ دیواں اللہ اکبر اللہ میں جناب مال ونڈن لگا تقسیم کرن لگا تیرا دل نہ چاہے میری تیری ان بن ہو جائے گی نبھا نہیں ہو سکے گا حضرت حضرت خدیجہ عرض کر دیا لے اللہ دے نبی جی اس گھر دی دہلیز اندر میں بعد اندر قدم رکھیا سی پہلے اپنے اللہ وعدہ کر لیا سی کہ اللہ اے مال مال میرا نہیں ہے اے مال تیرے محمد دائے جتھے چاون خرچ کرن سانو کوئی اعتراض نہیں ہوئے گا اللہ اکبر اللہ اللہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے بطن وچوں اللہ کریم نے میرے نبی نو چار دھیاں عطا فرمائیاں اور جناب تین بیٹے عطا دو بیٹے عطا فرمائے اور تیسرا بیٹا ماریا قبطیہ وچوں عطا فرمایا اللہ اکبر اللہ اللہ الغرض چار بیٹیاں اور سب تو چھوٹی بیٹی سیدہ طیبہ فاطمہ رضی اللہ تعالی عنہا رضی اللہ تعالی عنہا اللہ اکبر نبوت دے پہلے سال یا نبوت دے دوسرے سال دو روایتاں آندیاں نے کہ ایک نبوت دے پہلے سال اندر سیدہ فاطمہ اللہ کریم نے عطا فرمائیاں یا کہ دوسرے سال اندر اور دوواں روایتاں دی تطبیق اس طرح کیتی گئی ہے کہ یا تے نبوت دے پہلے سال دے آخری دن اندر یا دوسرے سال دے شروع والے دن اندر سیدہ فاطمہ عطا فرمائیاں اللہ اکبر اللہ اللہ ہن سیدہ فاطمہ پتہ ہے چلے آئے کہ سیدہ فاطمہ نبوت والی زندگی اندر پیدا ہوئیاں پیارے نبی پھر فرماندے ہون گلا میرا تخیل بولدا اے کیوں جو پاک پیغمبر دی جناب تربیت بڑی پاک اے اسی طرح سیدہ فاطمہ دی وی تربیت کردے ہون گے نا پیارے پاک پیغمبر فرماندے ہون گے دھیے فاطمہ جدو جناب منہ کھولی دائے لا الہ الا اللہ لال منہ کھولی دائے جدو کھانا کھاندیاں ہون گیاں حضرت فرماندے ہون گے کہ جدو لقمہ اٹھائی دے بسم اللہ پڑھ کر کے اٹھائی دے جدوں بھی جناب زبان کھولنی ہے اللہ اکبر سبحان اللہ الحمدللہ دل بال نال کھولنی ہے یعنی پتہ چلیا جنے میرے مربی محسن جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تربیت پاک اوے جناب سیدہ فاطمہ دی وی تربیت پاک جویں پیارے نبی دی تربیت پا کے اسی طرح پیاری سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی تربیت پا کے اللہ اکبر الغرض پانچ سالہ دیاں سیدہ فاطمہ اللہ اکبر میرے نبی بیت اللہ اندر نماز ادا کر رہے نے اے گندے لوگ انہاں نے جناب جانور دی گندی اوجری اٹھائیے پیارے نبی دی گدل مبارک تے رکھ دیتی ہے اللہ اکبر حضرت سر نہیں چاس سکتے پیارے نبی سبحان ربی الاعلی
سبحان ربی الاعلی. اللہ دیاں تسبیحات بیان کر رہے نے، اللہ اکبر اللہ اللہ. حضرت عبداللہ ابن مسعود چھوٹے جے قد والے، اللہ اکبر، ہنے ہنے تے غلامی تو آزاد ہو کر کے آ رہے نے. حضرت عبداللہ دیکھ جسم اندر اتنی طاقت نہیں ہے کہ وہ اجری اتار سکن، اللہ اکبر اللہ اللہ. حضرت عبداللہ فرماتے ہیں میں دیکھا کہ جناب کوئی لب جاوے جڑا پیارے نبی دی گردن تو اجری اتار چڑے. اللہ اللہ، میں پیارے نبی دے گھر بننے گیا، مینوں چھوٹی جی پانچ سالہ معصوم جی بچی گلی اندر فاطمہ کھیل دی نظر آئیے. اللہ اکبر، میں آخیا فاطمہ تیرے بابے دی گردن تے ویریاں نے قدر دی گندی او جیر پائی ہوئی ہے. اللہ اکبر لالا، تیرا بابا سر سجدیوں نہیں اٹھا سکتا ہے. او تے سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی. اللہ دیاں تسبیحات بیان کیتی جا رہے نے. اللہ اکبر لالا، سجدہ فاطمہ دوڑیاں دوڑیاں گئیاں پیارے نبی دی گردن تو اجری اتاری ہے. اللہ اکبر، میرے نبی نے سر سجدے اٹھایا ہے، سجدہ فاطمہ ننے جے ہاتھ اٹھائے ہوئے آسمان بلے ہاتھ اٹھا لیں دیاں لے کہندیاں نے اللہم نقتل بدادا. اللہ جنا بیریاں لے میرے باب محمد نو ستایا ہے، اللہ اللہ نو تباہ و برباد فرما دے. اللہ کو اکبر اللہ اللہ، پیارے نبی نے ہاتھ پھڑ لے. حضرت فرما دے نے پتر فاطمہ اللہ دے بارے بدعا نہ کری، تیری بدعا اللہ دے عرش نو ہلا دے گی. اللہ کو اکبر اللہ اللہ، بلکہ اللہ دے بارے دعا کر، اللہ انہاں نو ہدایت عطا فرما دے. اللہ اکبر اللہ اللہ، سیدہ فاطمہ، فاطمہ بطول فاطمہ، فاطمہ بنت رسول فاطمہ، فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہ. ہوئے کدے ہونا مسلمانوں اسی تیوی پیار دے دعوے کر دے رہ جانے ہیں، اسی تے مٹھا ہپ ہپ کرنا سیکھے ہوئے ہیں. اللہ اکبر، مزہ تے ادو آندہ ہوئے گا جدو میرے نبی دی بیوی سیدہ خدیجہ اور انہاں دیاں دھیاں اللہ اکبر شیب ابی طالب دی گھاٹیاں اندر اللہ اکبر محصور نے کدی گا کھا کے پتے کھا کے کھجوراں دیاں گٹھلیاں چوس کے گزارا کر دیاں نے. اللہ اکبر اللہ اللہ، حضرت فرماندے ہون گے دھیو زندگی صبر نال گزاری دیئے. اللہ اکبر اللہ اللہ، صبر شکر نال زندگی گزاری دیئے. اللہ اللہ، ادھروں جناب کدی پیارے نبی نو زخمی کر دیتا جاندہ ہے، حضرت دیاں دیاں پیارے نبی نو گھر اٹھا کر کے لے آندیاں ہیں. اللہ اکبر اللہ اللہ، ہن جناب زخماں نو صاف کر دیاں لے پائے رکھ دیاں نے، پیارے نبی او شندران دے ہون گے. حضرت فرمان دے ہون گے دیو. اللہ اکبر اللہ اللہ، پیارے نبی سجدہ فاطمہ نو دلاسے دیں دے ہونگے کیوں جو چھوٹی دیلا. حضرت فرما دے ہونگے پتر فاطمہ گھبرانا نہیں ہے، امتحان دے رہن دے نے صبر کرنا ہے. حضرت دیاں دیاں فرما دیاں نے بابا انہاں ظالماں نو کی آخ دے ہو، جو اے لوگ توانو پتھر مار دے نے او ہوئی واسان نو کر لیا کرو، جویں آکھو گے انجے من لواں گیاں. اللہ اکبر اللہ اللہ، پیارے نبی فرماندے ہون گے او میری او بیٹیو تے واڈے بابے دیاں مجبوریاں بن گئیاں لے. اے رب دی توحید بیان کرن تو باز نہیں رہ سکدا، اللہ نے حکم جو ارشاد فرما چھڑیا ہے. اللہ اکبر اللہ اللہ، حل غور کرنا توجہ فرمانا ہے. عشاء دی نماز تو بعد سارے صحابہ اپنے اپنے گھر نو جا رہے نے، ویکھنا والے بیت نال کیویں پیار کردے نے صحابہ. اللہ اکبر اللہ اللہ، ادھروں پیارے نبی دے صحابہ گھری تشریف لے جا رہے نے، باہر حضرت
ابو بکر عمر کھڑے نے انتظار کر رہے نے کہ علی آوے تے اسی رل کے گھراں نوں جائیے. کون آوے کون آوے بولو ذرا. حضرت علی اور انتظار کون کر رہے نے؟ حضرت ابو بکر عمر رضی اللہ تعالی عنہم. اللہ اکبر اللہ اللہ. یعنی انہاں دا پیار اتنا ہے کہ اللہ دا قرآن بھی بیان فرماندا ہے. مگر ظالم لوگ جب گندیاں زباناں کھول دے نے اللہ اکبر اللہ اللہ. اللہ سنا سانو محفوظ فرمائے ایہو جہا ایہو جہ گندیاں لوگاں تو. اللہ اکبر یوٹیوب تے اکثر ویڈیو ایویں دیاں چل رہیاں ہوندیاں نے اتے بڑا حضرت ابو بکر اور حضرت عمر بڑا ہی پیارا جا کر کے نام لکھے ہوندا ہے نال رضی اللہ تعالی عنہ لکھے ہوندا ہے کہ حضرت علی نال انہاں دی مخالفت کیوں سی. یہ وہ انج دیاں کوئی باتاں بڑے پیار نال لکھی ہوندیاں نے لیکن اونوں چلا کے ویکھو تے اندر بکواس کرن والا بکواس کر رہا ہوندا ہے. اللہ اکبر اللہ اللہ. سننا ان لوگاں دا پیار اے ہے کہ رب دا قرآن گواہیاں دیندا ہے. اللہ اکبر اللہ اللہ. طالب علم اپنے کولوں کوئی بات نہیں کر رہا بلکہ رب دا قرآن ہے اللہ دا قرآن دعویٰ کیتا ہے. میرے جد الاستاد اس طرح بیان فرما دے رہے کہ اللہ کریم نے قرآن مجید اندر دعویٰ فرمایا ہے اور دعوے تے دلیل ایک تے دلیل ہوندی ہے نا کوئی کتابی دلیل ہوئے تے بندہ دے دیندا ہے نا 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 ایتھے اللہ نے دلیل دتی ہے تے پیارے ابو بکر عمر نو دلیل بنایا حضرت عثمان و علی نو دلیل بنایا. اللہ اکبر. میرے کول ٹائم نہیں ہے کہ میں زیادہ بات بیان کر سکاں. اللہ اکبر. بہرحال مختصر اللہ کریم نے فرمایا دعویٰ کیے فرمایا محمد رسول اللہ کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے. یہ دعویٰ ہے. میں کہاں جی میں حاجی ہاں اگر حج نہ کیتا ہوئے تے دعویٰ بیکار ہے. میں کہاں جی میں نمازی ہاں نماز نہ پڑھدا ہوں تے دعویٰ بیکار ہے. پیارے محبوب پیغمبر اللہ دے رسول نے اگر اس دعوے تے دلیل نہیں ہے تے دعویٰ بیکار ہے. مگر دلیل اللہ کریم نے بنایا ہے. فرمایا والذین معہ جڑے لوگ میرے پاک محمد دے نال نے ویسے تے سارے صحابہ سنے نبی جی دے نال. اللہ اکبر. مگر جدوں ویکھو گے اگر غار اندر ملن گے تے پیارے صدیق نال ہون گے. حضر اندر پیارے صدیق نال ہون گے. سفر اندر پیارے صدیق نال ہون گے. اللہ اکبر. گل مکدی مکائیے اگر غار اندر ویکھیں گا تے سونے صدیق نال ہون گے. اللہ اکبر. پتہ چلیا کہ اللہ دے رسول سونے محمد نے اس تے دلیل بنے نے حضرت ابو بکر بنے نے. ایتھے ہی بس نہیں فرمایا اشد علی الکفار کہ کافرہ تے لوگ سخت نے. حضرت عمر جیڑی گلی وچوں گزر جاندے نے اس گلی وچوں شیطان گزرنے دی جسارت بھی نہیں کردا. یعنی حضرت عمر دے تو مراد نے مفسرین نے معنی مراد لے نے. اسی طرح رحمہ بینہم آپس اندر بڑی پیار کرن والے بڑی محبت کرن والے. اللہ اکبر. یعنی پیار دی دعوت تے محبت دی دعوت. اللہ اکبر. اے دے تو مراد میرے نبی جی دے دور داماد نے حضرت عثمان جامع القرآن عثمان رضی اللہ تعالی رضی اللہ تعالی. غور کرو توجہ فرماؤ اگے اللہ کریم فرماتے نے اللہ اکبر تروں ركع سجدا يبتغون فضلا من الله ورضوانا. میرے پاک پیغمبر جدوں بھی تسی اپنے صحابہ نو ویکھو گے کدی رکوع اندر کدی سجود اندر کدی قیام اندر جناب کدی رکوع اندر نظر آن گے. کیوں؟ فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا. کیوں؟ جو اللہ دی رضا چاہندے نے اللہ دی خوشنودی چاہندے نے. اللہ اکبر اللہ اللہ.
ایدے تو مراد مفسرین نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو لے اللہ اکبر الغرض رحماء بینہم آپس اندر پیار کرنے والے اللہ اکبر غور کرنا ذرا حضرت ابو بکر عمر انتظار فرما رہے نے حضرت علی باہر آئے نماز سے فارغ ہو کر کے پیارے ابو بکر نے حضرت علی دے ہاتھ اندر جناب کلنگڑی پا لئیے ہاتھ اندر ہاتھ پا لئے نے ایک پاسوں حضرت عمر نے سر کیتا ہے یعنی کلنگڑیاں پائے ہوئے گھرانو جا رہے نے رحماء بینہم دی تصویر بڑے ہوئے گھرانو جا رہے نے اللہ کو اکبر اللہ اللہ رستے اندر پیارے ابو بکر عمر فرماتے نے علی تو نکاح کیوں نہیں کر لیندا شادی کیوں نہیں کر لیندا حضرت علی عرض کردے نے جی میں غریبڑا جا بندہ تے مینوں کوئی جناب اپنی دھی نہیں دے گا اللہ اکبر اللہ اللہ حضرت ابو بکر عمر فرماتے نے علی پیارے نبی دی دھی فاطمہ جو جوان ہے اگر کوشش کریں تے سانو امید ہے کہ پیارے نبی تینوں نہ نہیں فرمان گے جواب نہیں دین گے اللہ اکبر اللہ اللہ حضرت علی سننا ذرا کیسا پیار حضرت علی فرماتے نے پیارے ابو بکر عمر جی میرے نال تواڈے تو ود کوئی پیار کرن والا نہیں ہے ایویں کرو تسی جاؤ پیارے نبی کولو سیدہ فاطمہ دا ہاتھ میرے واسطے طلب کر کے آؤ اللہ اکبر اللہ اللہ ہن پیارے ابو بکر عمر آئے دروازہ کھٹکھٹایا پیارے نبی فرماتے ہیں میں دق الباب کون دروازہ کھٹکھٹان والا ہے حضرت ابو بکر بولے فرماتے ہیں اللہ اکبر کہندے ہیں انا ابو بکر و معی عمر میں ابو بکر میرے نال عمر اللہ اللہ پیارے نبی فرماتے ہیں انہیں انہیں تین نماز تو فارغ ہوئے ہن کئیاں مجبوریاں بن گئیاں نے جو رات نو دروازے تے آ گئے ہو پیارے نبی علیہ الصلوۃ والسلام نو اینے رشتہ طلب کیتا پیارے نبی کولو حضرت فرماتے نے او تسی انج دے بندے ہو جنہاں نو نبی خالی موڑ نہیں سکدا ہے تھانو میں محمد خالی نہیں جان دے سکدا ہے یعنی اے بندے ابو بکر عمر نے کہ جنہاں نال پیار کرن میرے پاک محمد کرن صلی اللہ علیہ وسلم اسی طرح جناب حضرت نے رشتہ منظور فرما لیا ہے حضرت علی کول پیارے ابو بکر عمر گئے فرمایا حی علک یا علی علی خوش خبری ہو پیارے نبی نے رشتہ قبول فرما لیا ہے حضرت علی سر جھکا لیندے نے کھڑے ہو جاندے نے پریشانی دے عالم اندر حضرت ابو بکر فرماندے نے علی کی وجہ بن گئی ہے کیا خوش نہیں ہویا حضرت علی رضی اللہ تعالی عنہ عرض کردے نے ابو بکر عمر جی وہ بندہ بھلا خوش کیویں نہ ہوئے کہ جدے گھر سونے پاک محمد دی دھی آ جاوے صلی اللہ علیہ وسلم میں خوشی خوش ہاں لیکن پریشان اس وجہ تو ہاں کہ جناب میرے گھر اندر کوئی مال اور دولت نہیں ہے کہ جدے نال جناب شادی ہو سکے نکاح ہو سکے اللہ اکبر اللہ اللہ حضرت ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے علی تیرے گھر اندر کیڑی کیڑی چیز موجود ہے حضرت علی رد کر دینے جی ایک پیالہ ہے دودھ یا پانی پینے واسطے ایک تلوار ہے جنگ لڑن واسطے اور ایک زرہ ہے کرتا ہے لوہے دی کنڈیاں دا جناب وہ پہن کر کے میں جنگ لڑنا اللہ اکبر یعنی یہ تین چیزاں نے چوتھی چیز کوئی نہیں گھر اندر حضرت ابو بکر عمر فرماندے نے اے علی اے جناب تلوار جنگ لڑن واسطے رکھ لے جناب دودھ اور پیالہ دودھ اور پانی پینے واسطے پیالہ گھر اندر رکھ لے اور جیڑی زرہ ہے سانو دے دے زرا تو بغیر بھی جنگا لڑیاں جا سکدیاں نے اللہ اکبر اللہ اللہ حضرت علی رضی اللہ تعالی عنہ عرض کر دے نے اے ابو بکر جی اے عمر جی کیوں جیاں بھولیاں گلاں کر دے ہو اللہ اکبر اللہ اکبر اے چند لوہے دیاں کنڈیاں انہاں نو کون خرید کرے گا اگر کسے خرید کر بھی لیا تے دوواں نے مل نہیں پین لگیا اگر دوواں نے مل پے وی گیا تے دوواں نے نال میری شادی نہیں ہون لگی اللہ اکبر اللہ اللہ حضرت ابو بکر فرماتے ہیں علی زرا تو دے دے اے دا کوئی اسی گاک لب لینے آئے اے او جیا گاک لبانگے جے دا پورا پورا مل ادا کر دے گا
یارو تسی تے سارے سوئی گئے من لگ دے اللہ اکبر اللہ اللہ کوئی اے ہو جیا گاک لبانگے جڑا اے دا پورا پورا مل پا دے گا اللہ اکبر اللہ اللہ کی ہو جیا گاک لبیا شادی نکاح اللہ اکبر رشتہ طلب کیتا پیارے نبی کلو حضرت ابو بکر اور حضرت عمر نے اللہ اکبر اور گاک ویکھنا حضرت ابو بکر عمر ایویں زرا پکڑیے سدھو امیر عثمان دا دروازہ کٹکھٹایا حضرت عثمان باہر نکلے پوچھا یارو کیویں آئے ہو ہن ہنے تے نماز تو فارغ ہو کر کے آیا حضرت ابو بکر فرماتے ہیں عثمان خوش خبری ہوے تیرا جناب حضرت علی لال اور رشتہ مضبوط ہو گیا ہے پیارے سونے پاک محمد دی دی فاطمہ لال حضرت علی دا رشتہ منظور ہو گیا ہے اے لوگ کہندے نے جی آپس اندر سڑدے سن حسد کردے سن معاذ اللہ اتوں ہور تے وچوں ہور سن حضرت عثمان خوش ہو کر کے فرماندے نے اللہ اکبر خوشخبری ہوے اللہ اکبر بہت زیادہ خوشی ہے کہ میرا علی نال اور زیادہ رشتہ گہرا ہو گیا ہے اور زیادہ رشتہ مضبوط ہو گیا ہے اللہ اکبر پھر ایتھے کس طرح حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پیارے ابو بکر فرماندے میں عثمان تو جاندا ہے اپنا ویر علی غریبڑا جا بندہ ہے اودے کول کوئی درہم و دینار نہیں نے کہ جدے نال شادی ہو سکے اے جناب اودی زرہ چکی پھر دے اور جناب پورے مدینے اندر نظر دوڑا عثمان تیجے گاک سانو نظر ہی نہیں آیا تیرے ورگا گاک پورے مدینے وچ نظر نہیں آیا حضرت عثمان فرماندے نے مینوں خوشی اتنی زیادہ ہے لوہے دیاں کنڈیاں تسی گنو دگنے پیسے میرے تو وصول کر لو 200 تو کچھ زیادہ کنڈیاں ہوئیاں لوہے دیاں کنڈیاں پیار ایتھے وی ہے لوہے دیاں کنڈیاں حضرت عثمان اندر گئے 500 دینار ایتھے تو زیادہ دینار لے کر کے جولی اندر آئے پہلے یہ سمجھ لو کہ دینار درہم ہوندا ہے چاندی دا بنیا ہویا اور دینار ہوندا ہے جناب سونے دا بنیا ہویا یعنی لوہے دیاں کنڈیاں 200 تو ود اور پیارے عثمان نے 500 تو زیادہ دینار جو کہ سونے دے سن حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شادی واسطے دیتے اللہ کو اکبر اللہ اللہ او کیڑا ملعون ان لوگاں دے بارے گندیاں زباناں کھولدا ہے کون آکھدا ہے جی انہاں نال حضرت علی نال لوگ پیار نہیں سن کر دے حضرت عثمان جھولی اندر دینار لے ہوئے آ رہے نے پیارے ابو بکر نے ویکھیا جھولی پھیلا لئی ایتھے نسبتاں ویکھنا ہے حضرت پیارے پاک پیغمبر غزوہ تبوک دے موقع تے چندے دا اعلان فرماندے نے حضرت عثمان چندہ لے ہوئے جھولی اندر آ رہے نے پیارے نبی نے جھولی اسی طرح پھیلا لئی جنہیں حضرت ابو بکر نے پھیلائی ہے یعنی نسبتاں بڑیاں پیاریاں نے جملہ ایتھے بڑا پیارا ہے اگر توجہ کریں غور کریں تے بہت زیادہ قیمتی بات بہت ہی پیار والی اور محبت والی بات اللہ اکبر اللہ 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 اکبر نے کہاں گا کہ جنہیں پیارے نبی اندر نبی اون دے ناتے نال خصوصیتاں اسی طرح پیارے ابو بکر اندر صدیق اون دے ناتے نال اوہی خصوصیتاں اوہی خصوصیتاں جو پیارے نبی اندر پائیاں جاندیاں نے اللہ اکبر اللہ اللہ الغرض حضرت عثمان نے جولی جولی اندر اڈیل دیتی ہے اور حضرت ابو بکر عمر خوشی نال دوڑے ایتھے اگر کوئی کالا مورخ لکھے جو انہاں نال بغض رکھن والا ہے اللہ اکبر تے لکھ دے کہ ابو بکر عمر اس وجہ تو دوڑے کدھر عثمان دینار کھو نہ لوے معاذ اللہ اگر کھون دے ارادہ سی تے 500 تو زیادہ دینار او وی سونے دے دین نو کس آکھیا سی اللہ اکبر او تیرے جا بے وقوف میرے نبی دے صحابہ اندر نہیں ہے تینوں تے بے وقوف رب دا قرآن آکھدا ہے الا انہم هم السفہاء ولکن لا یعلمون کہ لوگ اتنے بے وقوف نے جو صحابہ دے بارے گندیاں زباناں کھول دے نے اللہ اکبر اللہ اللہ کہ انہاں نو اپنا
علم ہی نہیں ہے، بہت زیادہ بے وقوف نے. حضرت عثمان فرماتے ہیں کہ پیا ابا بکر علی رسلک یا عمر، ابو بکر ٹھہرنا عمر ٹھہرنا، حضرت ابو بکر عمر ہے. حضرت عثمان فرماتے ہیں ابو بکر جی جناب دینارا نال علی دی شادی ہوئے گی، سونا محمد زمین تے خوش ہوئے گا، اللہ آسمان پار عرشاں تے خوش ہوئے گا. اے زیرا لے جاؤ، کرتا لے جاؤ، علی پہل کر کے جہاد کردا رہے گا، میں عثمان نو ثواب ملدا رہے گا، میں عثمان نو ثواب ملتا رہے گا. الغرض اللہ اکبر، فاخبره بخبر عثمان، حضرت عثمان دی خبر پیارے نبی نو دتی ہے. ہن جناب تہجد دا وقت ہے، کیوں جو ساری رات یہی سارا معاملہ چلتا رہا. تہجد دے وقت ایویں جناب پیارے ابو بکر نے دینار میرے نبی دی جولی اندر اونڈے لے نے. ہن پیارے نبی دینارا نو الٹ پلٹ فرما رہے نے، نال ہی اکے اللہ دے حضور ارداں لا رہے نے. اللهم ارض بعثمان، اللهم ارض بعثمان، اللہ عثمان کیڈا چنگا ہے، اللہ عثمان نال راضی ہو جائے. اللہ اکبر، آسمان تو پیارے جبریل آئے، آ کر کے عرض کرتے نے اللہ دے نبی جی اپنے عثمان نو خوشخبری سنا دیو کہ ساری کائنات دا حساب ہوئے گا، مگر عثمان تو اللہ حساب ہی نہیں لے گا. اللہ اکبر، اللہ میرے ویر توجہ فرماؤ، غور کرو. اللہ اکبر، ہوں جناب پیارے ابو بکر نو بلوایا میرے نبی نے، دو درہم دیتے یا دو دینار دیتے نے. حضرت فرماندے نے جاؤ ابو بکر، میری فاطمہ واسطے سامان لے کر کے آؤ. اللہ پیارے نبی نے یہ نہیں فرمایا کہ کیا سامان اللہ اکبر لے کر کے آنا ہے. حضرت ابو بکر یہ عرض کر دینی اللہ دے نبی جی کیڑی چیز لیاواں تے کیڑی چیز نہ لیاواں. اللہ اکبر، حضرت ابو بکر نے جدو سوال کیتا، پیارے نبی فرماندے نے ابو بکر جو لے آوے مینو پسند ہی پسند، یعنی پتا چلیا کہ ابو بکر دی پسند نبی دی پسند، نبی دی پسند خدا دی پسند. اگر ایویں بات سمجھ نہیں آئی، پھر صدیق دا منکر نبی دا منکر، اور نبی دا منکر خدا دا منکر. ہوں پتا چلے گا کہ کیڑا صدیق نال بغض رکھتا ہے. اگر صدیق نال بغض رکھن والا کافر رکھے تے پھر پیارے نبی نال بھی بغض ہوئے گا، اللہ دے نال بھی بغض ہوئے گا. اللہ اکبر، اللہ سن لا توجہ فرمانا ہے. ہن سامان لے آندا گیا ہے. اللہ اکبر، پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے گھری حضرت علی میں بارات لے کر کے آئے، ابو بکر عمر نظر نہیں آ رہے. پیارے نبی فرماتے ہیں علی ابو بکر عمر کتے؟ ہاں جناب پیارے علی عرض کرتے ہیں اللہ دے نبی جی انہاں آپ ہی آکھیا سی کہ چند بندے لے جانا اور نکاح کر کے لے آنا. اللہ اکبر، اللہ پیارے نبی فرماتے ہیں علی ادو تک میں فاطمہ لال تیرا نکاح نہیں پڑھاواں گا جدو تک اس نکاح دے گواہ ابو بکر عمر نہیں بنن گے. پتا چلیا کہ مقدمے دی ساری سپرٹ اور طاقت ہوندی ہے تے گواہ تے ہوندی ہے. اگر گواہ مضبوط نے تے مقدمہ بھی مضبوط ہے. اسی طرح حضرت علی اور فاطمہ دے نکاح والا مقدمہ اگر مضبوط جاننا ہے تے پھر پیارے ابو بکر عمر نال پیار کرنا ہوئے گا. اگر ابو بکر عمر نال پیار نہیں کرے گا تے پھر اس مقدمے نو کمزور جانے گا. اللہ اکبر، اللہ یہ چھوٹیاں چھوٹیاں باتاں تے غور کرنا ہے. الغرض نکاح ہو جاندا ہے، زندگی خوشی نال بسر ہو رہی ہے. بھائی تھوڑا یا ٹائم اتے ہو جاوے تے کوئی ٹینشن ہے؟ مینوں اجے 10-15 منٹ شاید ہور لگ جان، کوئی ٹینشن تے نہیں؟ ہاں جی ہاں جی، دس دیو میں تہاڈے نال مخاطب.
اللہ اکبر اللہ اللہ حلغر حضرت علی اور سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نوما نکاح ہو گیا ہے اور اس سے خوشی خوشی زندگی بسر ہو رہی ہے. اللہ اکبر اللہ اللہ حضرت فاطمہ رمضان المبارک دمائنہ ہے تین روٹیاں پکا کر کے بیٹھیاں نے افطاری دا وقت ہے. اللہ اکبر اللہ اللہ سیدہ فاطمہ جے تک افطاری نہیں ہوئی ہے تین روٹیاں پکیاں نے دروازے تے دستک ہوئی ہے. اللہ اکبر پیارے سیدہ فاطمہ پوچھ دیاں نے کون دروازہ کٹ کٹان والا ہے نے مسکین کئیاں ڈنگاں دا بھکھا ہے میں کھانا کھاؤں لے نبی دی بیٹی مینوں کھانا چاہیدا ہے. اللہ اللہ پیاری فاطمہ نے ایک روٹیاں سنو حسین دے ہتھ گلائی ہے. حضرت فاطمہ فرماندیاں لے بیٹا اسی دوواں روٹیاں لال گزارا کر لواں گے اے روٹی دے آ اسی مسکین نو دے آ. ہن جناب تھوڑی دیر پھر گزری ہے تیسری جناب ہے دوسری مرتبہ پھر دستک ہوئی ہے. سیدہ فاطمہ پوچھدیاں نے اے جناب کہن والا کہندے میں یتیم ہاں مینوں وی کئی دیہاڑے بیت گئے میں کھانا نہیں کھادا اے علی دے گھرانے والے او کھانا ہی دے دیو. اللہ اکبر اللہ اللہ ہن دوسری روٹی وی دے دتی ہے تیسری مرتبہ پھر دستک ہوئی ہے کہ اجی میں اسیر ہاں چھ ڈنگ ہو گئے میں کھانا نہیں کھادا اے مینوں کھانا چاہیدا اے. سیدہ فاطمہ نے تیسری روٹی وی دے چھڈی ہے. حضرت فاطمہ اور پیاری فاطمہ دے بچے حسن حسین نے بھی جناب پانی نال روزہ کھولے آئے اور اللہ دے شکرانے ادا کیتے نے. پیارے نبی علیہ الصلوۃ والسلام تے اللہ قرآن اتارے آئے اللہ فرماتے نے اے پیارے محبوب اپنی دی فاطمہ نو خوشخبری سنا دینا ہے. اللہ کریم نے قرآن اتاریا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. جس ترتیب نال اے جناب لوگ آئے پہلے مسکین آیا پھر یتیم آیا پھر اسیر آیا اسی ترتیب نال آسمان تو اللہ دا قرآن آیا ہے. فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. اے لوگ جڑے کھانا کھلاندے نے یتیماں نو مسکیناں نو اسیراں قیدیاں نو. اللہ اکبر فرمایا انہاں دا مقصد ہے کہ انما نطعمكم لوجه الله. اے اللہ دی رضا واسطے کھانا کھلاندے نے. اللہ اکبر اللہ اللہ الغر ہن 6 مہینے میرے نبی دی وفات نو گزر گئے. پیاری فاطمہ جناب منجی نال منجی بن جاندیاں نے. سیدہ فاطمہ ہڈیاں دا ڈھانچہ اور مٹھ بنیاں ہوئیاں منجی تے بسترے مرد تے لیٹیاں نے. اللہ اکبر عید دا دن نے پیارے علی گھری تشریف لے آئے فرماندے نے فاطمہ لوگ باہر خوشیاں منا رہے نے تو جناب اللہ اکبر پریشانی دے عالم اندر پئی ہوئی ہے. سیدہ فاطمہ عرض کر دیاں نے علی جی او تھی کیویں خوش ہو سکدی ہے کہ جدا بابا محمد نو دنیا اندر اکیلے چڑھ کر کے جدائیاں دے گیا ہوئے. او دھی فاطمہ کس طرح خوش ہو سکتی ہے. الغرض سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حسن حسین نو نہلا رہیاں نے بیٹی زینب نو کنگی کر رہیاں نے نال فرماندیاں نے بیٹی تو وڈی بہن نا اپنے ویریاں دا خیال رکھی. حسن حسین نو فرماندیاں نے بیٹا حسن حسین اج راج راج کے امی امی آکھ لو متا دوبارہ میرا چہرہ ویکھنا نصیب نہ ہوئے. اللہ اکبر اللہ اللہ حضرت علی یہ سارا معاملہ ویکھ رہے نے. فرما دلے فاطمہ کیوں پریشان ہو رہی ہے نال بچیاں نو پریشان کر رہی ہے. کوئی گل نہیں بندے بیمار ہو جاندے رہندے نے اللہ تینوں شفا عطا فرمائے گا. سیدہ فاطمہ عرض کر دیاں نے علی جی اگر کوئی غلطی ہو گئی ہوئے کوئی گناہ سرزد ہو گیا ہو
ہوئے پوری زندگی تو آڈے لال بتائی ہے اللہ واسطے معاف کر دینا ہے. حضرت علی فرماندے نے کیوں انج دیاں گلا کر رہی ہے فاطمہ ہے. حضرت فاطمہ عرض کر دیاں نے علی جی میں لو خواب اندر میرا بابا محمد نظر آیا ہے. فرمارے سر دیئے فاطمہ دنیا دیا مصیبتاں تو آک گئی ہوئے گی آجا میں اسے کوثر تے تیرا انتظار کر رہے ہیں. پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے مینوں بلوایا ہے. اللہ اکبر اللہ اللہ ہے. ہوں سیدہ فاطمہ فرماندیاں نے علی جی لگدا ہے میرا اج آخری دن. پیارے علی نو حضرت فاطمہ عرض کردیاں نے علی جی میرا جنازہ اٹھانا تے رات نو اٹھانا دن نو کیوں نہ اٹھاوا. حضرت فاطمہ عرض کردیاں نے علی جی میرا چہرہ یا تے میرے بابے محمد ویکھے یا تیں ویکھے تیسرے بندے کسے نہیں ویکھے. اللہ اکبر اللہ اللہ. پتہ چلیا کہ سیدہ فاطمہ با حیا فاطمہ. ایتھے بھی ایک نقطہ ہے کہ جڑے زیادہ لوگ ایلی ایلی فاطمہ فاطمہ حسن و حسین کردے نے نا اے لوگ با حیا نہیں نے. اللہ اکبر. متا اور اسی طرح بہت زیادہ بیماریاں انہاں اندر پائیاں جاندیاں نے. اسی طرح اللہ اکبر انہاں دیاں راتاں ہیں جڑیاں دس راتاں گزردیاں نے نا پچھلے مہینے اندر. اللہ اکبر بے حیائی نال بھریاں ہوندیاں نے. صرف مہینہ انہاں نے علی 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 کرنا ہوندا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ. اللہ اکبر اللہ اللہ. پتہ چلے کہ میرا علی متے دروادار نہیں ہے. میرا علی نمازی علی, میرا علی غازی علی, میرا علی حج بیت اللہ دا حاجی علی, میرا علی قرآن دا قاری علی, اور سیدہ فاطمہ با حیا فاطمہ. اللہ اکبر اللہ اللہ. میں تے دعوت دینا اور دعا بھی یہ کرتا یا اللہ یہ جڑے لوگ سیدہ فاطمہ اور حضرت علی نال پیارے حسن حسین لال پیار کرن دے دم بھردے نے یا تین لالوں ہدایت دے کہ باقی صحابہ دے بارے گندیاں زباناں نہ کھولن یا پھر اللہ انہاں نوں نیس تو نابود فرمائے اور اللہ سنے اللہ انہاں نوں سمجھ عطا فرمائے. اے اسی لوگ انہاں دے بارے اللہ اکبر اللہ اللہ انہاں سارے دیاں عظمتاں نوں مندے ہیں. پیارے علی ایک دن فرماندے نے پیارے نبی جی تسی میرے لال زیادہ پیار کرتے ہو یا فاطمہ تانوں زیادہ پیاری ہے. پیارے نبی نے جڑا جواب دیتا ہے وہ آج دے اہل حدیث دا عقیدہ ہے کہ جناب غور نال توجہ نال سماعت فرمانا پیارے نبی دا جواب ہے. حضرت فرماتے ہیں علی تو مینوں بڑا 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 ہی پیارا ہے اور فاطمہ تیرے تو مینوں زیادہ پیاری ہے. مسئلہ اخذ ہویا کہ جناب ہر صحابی ایک دوسرے تو ود ایمان والا ہے یعنی ہر ایک دا شان آلات والا ہے کسے دا شان گھٹانا نہیں ہے. ہاں جو قرآن و حدیث اندر شان اللہ دے نبی نے بیان فرمایا ہے وہ شان اسی طرح بیان کرنا ہے. میں پھر کیوں لا پھر آخر تے جڑیاں لاواں کہ فاطمہ بطول فاطمہ ہے, فاطمہ بنت رسول فاطمہ ہے, فاطمہ زوج علی فاطمہ ہے, فاطمہ بنت نبی فاطمہ, فاطمہ ام الحسنین فاطمہ, فاطمہ زکیہ مزکیہ فاطمہ, فاطمہ طاہرہ مطہرہ فاطمہ, فاطمہ ام الحسنین فاطمہ, فاطمہ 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 جنت دی عورتاں دی سردار فاطمہ. آخر دعوانا الحمدللہ رب العالمین.